سجن نے وہ دل چ گل سٹی، وہ آتی ہے چنگا اپنے میں بچے نو دودھ پیوا لواں، جڑے ویلے سم گیا میں اس نو پاسے تے چ رکھساں، وت جی مرضی آوی انجے کر لوے، جڑلے بچے نو اپنی چھاتی نال لیندی ہے، بچہ جڑلے دودھ پیونوں بس کر ویندا پتہ لگدا جو سو گیا تھرا کے تنو چونڈی چ مرندی ہے وت چی ادی اللہم انت الشاہد لما فعلت، اللہ جی میں کرن دی بیٹھی ہاں تینوں تے پتہ ہے میں اپنی عزت دے ککھ بچائندی پئی ہاں، جے کوئی میرا وس چلدا ہے میں ساری تیریاں، میرے ارادے نو ویکھ لائے میرا اللہ، میرے اندر ہور کسے دا حصہ نہ پون دے او میرا مالک مختار۔ ترے چار واری مائی نے حرکت کیتی ہے، آخر اس بگھار دے پتر نو ہی پتہ لگ گیا کہ تلوں ہاتھ ٹپا کے معصوم بچے نو چونڈی مرندی ہے تے جگا چھڑیندی ہے چیخ پندا ہے، اس واسطے جلدی چھتا ہو کے انجے چھکیا سو بچے نو تے وگایا سمندر وچ۔ مائی شیخ عبد الواحد نو بیت اللہ دا طواف کریندے ہویاں دسیندی کھلی، کیوں جو بیت اللہ دا طواف کریں دے ہر کوئی آدھا لبیک اللہم لبیک لا شریک لک، کہ او کے ودیا تھی یا رحیم یا کریم انا عہدک القدیم، یا کریم یا رحیم انا عہدک القدیم، یا رحیم یا کریم انا عہدک القدیم، اور رحم کماون والیا بغیر منگے دے دیون والیا تیرے وعدے ڈاڈے پکے تے سچے ہوندے۔ اٹھائی شیخ عبد الواحد نے اس نو روک لیا، آکھے اماں اے دسا تو لبیک کیوں نہیں پڑھ دی، تلبیاں کیوں نہیں پڑھ دی، تو تے کوئی اور وظیفے لگی ودی ہے، انہوں آدھی یہی لائے کارنی ہٹ ونوے بچہ مینوں تند میری تروڑ نہیں، فارغ تھیون دے بعد تینوں دسے سا جو کہ ویدن ہوئی ہے میرے نال، فارغ ہو کے اپنا واقعہ پہ سنائیں دیئے تو اتھو توڑی سنا کے لائے آئیے، اگاں دسیں دیئے کہ میں اس ویلے جلے میرے بچے نو اس نے سٹیا ہے، اس ویلے میں کیا کہ اللہم انی اسلمت ابنی الیکا، اللہ میری طرف امان سمجھے میرا پتر سالم جو تیریاں اے میرا پتر تیرے نا تے آندا پے، اللہ اللہ جڑے ویلے میرے بچے نو سٹ کے دھکا دے کے میرے اوتے حملہ کرن لگا ہے کہ میں اس لے اللہ نو آتی پیام اللہ میرے وچ ہور کہیں دا حصہ کوئی نہیں، تاں پتہ لگدا ہے ایک کالا جہا ببو او سمندر وچوں نکلدا ہے، انجے منہ پار کے انجے اٹھا تے تھوڑا جہا سا چھکیا او جڑا کالا بے ایمان بشی ہو رہا چویا تے اڈیا ہے جویں مقناطیس لوہے نو چھک لیندی ہے، انجے اس بلا نے اس نو چھک کے گھٹ بھر کے سمندر وچ بہہ گیا۔ نعرہ تکبیر، میں کلی پٹڑی تے رہ گئی، اکیلی پٹڑے تے اتے رہ گئی، چلدیاں چلدیاں ہلاریاں تے گھلاریاں تے جھبے تے بسکے کھاندی ہوئی تے دسکے پانی دے موجاں تے ٹیپاں ماریاں ہوئیاں، جلدیاں جلدیاں چاہ کے پرلے کنارے دوتے ون کے لگیاں، اس وقت میں اتریاں اس پھٹے کونوں ایک بالکل ولایت جزیرہ نما جنگل نما آئی، میں اس دے اندر اکیلی درختاں دے پتر چوس چوس کے آتی ودیاں، اللہ میں اجڑی چنگیاں پر میری عزت عصمت دے وال تا بچا لے نہیں میرا اللہ، شکر ہے جو میرے داغ نہیں لگا، جی میں صحیح سالم میں تیرے ناد ہوتے ہوں دیاں انہیں طرح میں نو رکھ لیا یا میرا اللہ پاکا، انہیں ودیاں اپنے اللہ نال گلہ ودی کرے دیاں، او بچڑا عبدالواحد تا پتہ لگدا ہے جو میں چل دیاں جزیرے دے دوے پاسوں انہیں پھر دی آئیاں کنا دیاریاں دے بعد یہ ویکھیا تا وقت انہیں طرح اوہ کنارہ آ گیا سمندر دا وچ کشتی ودی ہے ان چلن والی ہے، میں بھی بھجتے وچ چڑھ بیٹھیاں دویاں مسافراں دے رلے جے میں بیٹھیاں وچ بیٹ پتھلی بار کے بیٹھیاں تے ایک بڈھڑا جہا بندہ ہے او دی جھولی وچ میرا باسو
اللہ اللہ یہ معصوم بچہ میرا وہ گود چ بیٹھا ہے، میں وت وت ویٹھی ہے اس در، وہ اخیری اس بڑھڑے دی نظر میرے اتنے پائے گئی، وہ آتا ہے اے مائی وت وت کیوں ویٹھی، کوئی پتر تا نہیں کھڑائی ودی۔ میں اس نو آخیا او بابا کھڑائی تو میں ودیاں پر ہی یا نہیں منہ پی گھتیندی جو جھولی پر آئی آخے کیویں کیویں آخے ہور مینوں پتہ کوئی نہیں، میں جنگل چاہتا پیا، ایک ون دا درخت ہے او دے تلے گھوڑا کھلوتا ہے، معصوم بچہ جڑا ہے گھوڑا دیاں جادہ پکڑ کے اتنے بیٹھا ہے، مینوں اتو آواز اٹھتی نظر آئی ہے، لئی ون معصوم بچے نو میرے اتنے توکل رکھن والی اجڑی ہوئی مائی نو میں امان سو کی واپس دیونی ہے، اتنے رول نہ ونجے چائی ون میں تو انہیں چاہ کے لئی آیا۔ اس آتی ہے دیکھ ابا میرا جے سچی پوچھے تا بال تا میرا تے بچہ ہے، اکھے بچہ میرا دل یقین کر گیا تیرا۔ اے اکھے شیخ عبدالواحد گیا تو میرا پتر سمندر چاہیے تھے، اللہ گھوڑے تے چڑھا کے واپس دیتا ہے، میں پتر منگیا کوئی نہیں، صرف ایو وعدہ کیتا ہم جی چوٹی تو لا کے پیر دی چیچی توڑی ایک تہ دی راسا ہور کہہ دی نا اوتا رگ لگا ہے جے لگا ہے تا وقت میں انہیں کشتی دے اندر بیٹھی رہی ہوں، اپنے بال نو معصوم نو اپنی چھاتی نال لایا ہے، میرے دکھ ٹل گئے، ہکا دل چ تانگ رہ گئی، میرا رفیق حیات کدائیں رول گیا، آخر کھاندی پیندی عورتاں میرے دو بچے جوان بھی رول گئے، ایویں طرح کشتی چلائی ہے ملاح نے، ویکھیا تا پرلے جزیرے دے کنارے دے اوتے کوئی بندہ چادر ہلیندا انج کر کے، میں سمجھ گئی ہاں کہ مہانے نو سڈیندا پیا ہے، ادائیں کشتی دا رخ پھیر کے لایا تاکہ میں بھی چڑھ ونجاں، جے کر اگا گیا ہے وہ میرا خاوند اللہ میرا خامد کھلا جڑا چادر لیندا جڑے ویلے کشتی کنارے تے گئی ہے اس پیچھا کر کے باں الاری ہے، اتو دو جوان اور اٹھن جڑے آئن تا میں ویکھیا تو وہ میرے سگویں پتر۔ مسلمان نو اللہ کو منگنا نہیں پمدا، یہ منگے چاہ تو آدھا اس واسطے جو میں دنیا نو وکھاونا ہے جو میرا آقا تے داتا او ہے تے منگتا تے کہنا میں ہاں، ورنہ اللہ شرط نہیں لیندا جو میرے کو منگی رکھنا، جڑا صحیح سالم اللہ واسطے ہو ونجے اللہ قانون بنا دیتا ہے بغیر منگے تے دی جھولی بھر کے دے دینا۔ اللہ اللہ سب تو بڑا بد نصیب وہ بندہ ہے جس نو اللہ نے گھر بیٹھے اسلام دیتا ہے تے رمضان دی شکل چ دیتا ہے تے وقت بھی اس دے نصیب نہیں ہویا۔ اللہ اللہ مسلمان جدا بندہ ہو ونجے یا راتی دیاں دعا منگے اللہ مینوں اپنا بنا اپنا بنا اپنا بنا، اللہ دی ذات جان دی نے جے بندہ مسلمان بنن دا سارا شوق ہی ظاہر کرے او بندہ اس نو اتنے ہزارہ سکھ نصیب ہوندے نے، کوئی پریشانی اللہ پاک دے دل تے رہن دیندا ہی نہیں۔ تے جے کرے اسلام دا کلمہ پڑھ کے دھوکھا کرے تے او دی پوری انشاءاللہ کداں انجے بھجدیاں تے چھتا ہو کے انجے مر ویسی تے کدے مردے ہویا کلمہ نصیب نہیں ہو سکدا اس تے کہ زندگی تے جنگل دا سور ہی گزریندا پیا ہے، تیرے تے سور وچ فرق کیا ہے؟ تو انسان ہے، انسان انوست چویں، انوست دا معنی محبت ہوندا ہے، محبت مالک نال تیری ہوے اس انداز نال ہے جو تو وعدہ چ کیتا ہے اللہ میں سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی چھنگلی توڑی تیرا ہاں، اندازہ لگا جدوں اے بندہ وعدہ کردا ہے تے اللہ کریم فرماندا ہے ہن اے ضرور نہیں جو تو میں تیری انتظار کراں تو منگے تے میں تا دیواں، نہ جویں تو ساڈی کڈ سنجاتی ودائیں اسے تیری کڈ سنجا لے یہ ودا وسیلیاں نال منگدا
اللہ دھوئی ہوئی پنجا پیروں دی تے بابے گھمکول دہاڑا ہی ہے تے بابے کھوتے شاہ دا واسطہ مان تے بابے ترپر دین دہاڑا تے دھوئی ہے یا کیوں آدھا اے جو بے پرواہ ہویا مور اون تا سندا نہیں یہ نال کو وسیلے شسیلے اللہ فرماندا نا مرادا بھیڈاں دودھ دیتا وچ مینگڑا گھر مینوں سڈے ہوئی تے تکا کے سڈے ہوئی تیرے تے میرے وچالے تتریا ہائی کوئی نہ ویچے کیویں تو اس بابو نو کٹ کے لایا میرے سامنے آخر پوچھیا نہ او دی ماں کہندے کولو منگیا جے لے او معصوم بچہ یہ مڑ بہوں بڑا زور لگے تو کیا دن موڑ میاں یہ جڑے اج کل دے مولوی ہیں نا یہ پیراں فقیراں نو تو الٹا ہاں یہ گل سچی ہے تہاڈی پیراں فقیراں نو میں تو پٹھا ٹنگے ودائی دے پر یہ میرا قصور نہیں اللہ قرآن چنجے کی اللہ دا تریا ہے کیڑا جڑا تیرے میرے وچالے چاہے او ما غرک بربک الکریم او کدے وینا ہے اکے توید لکھاون وینا امام حسین دے گھوڑے دے پورا لئی وینا کیوں اودے بنوئیے لگدے نہیں لگدا تیرا میں رشتہ دار تو میرا پینا ہے میں تیرا آقا تے داتا او پلیت نہ مرادا ما حرک بربک الکریم او کیڑے تینو حرامی آکھیا جو خدا اننے نہیں سندا او ایک واری منگ تے صحیح جے تینو خالی ہٹاواں تے محبت دا خدا ہی نہ نعرہ تکبیر ما حرک بربک الکریم وہ تینو بغیر منگے دے دیون والے کولو رسایا کہے مینوں دس تے صحیح کیڑا ملا بے ایمان تینو رساون والا نیک بندے منگن تا اللہ تھوڑا جہا ریڑیندا کہ کریندا ہے مولوی صاحب پیر صاحب قریشی صاحب شاہ صاحب حاجی صاحب اللہ دا ہور رگڑے دے ہو کیوں کہ جی ادو آ گیا کوئی چھلیا مچھیا اللہ دا یہ جلدی دیا جلدی یہ خالی نہ ہٹن دیا یہ مسے مسے میرے بوئے تے آیا ہے مت موڑ پیچھا ہٹ ہائے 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 یہ پلیت دا پلیت آدھا نیکاں دی سندا تے بریاں دی اللہ دا مینوں خدا ہون دی قسم ہے میں بریاں دی سننا تے نیکاں دی دیر نال سننا کیوں نیکاں نو جڑے میں جھپیڑے دیواں تے میں آنا اے نہیں ہٹ دے پیچھا اے اگے جلی ودن فتاں ساڈی اتنے ہچکولے دی انہاں نو کھاونے پئے اے پیچھا نہیں ویندے مینوں پتہ ہے انہاں دا انہاں دے پوتر میں مار گتے انہاں دے معصوم بچیاں دے کترے کرا دیتے انہاں دیاں دھیاں معصوماں دیاں شرماں وچ نیزے مروا کے پٹھے ٹنگا دیتے انہاں دیاں جبھاں کپا لیاں تاویں وت ربنا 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 کیتی رکھن اوے نے ویندے فرشتے ہو اے جڑا آیا کھلوتا ہے نہ چھلیا بچیا پر کٹ اے آیا کھلا ہے اس نو جلدی کرتے دیواں میں تا موڑے بعد زن ہو گیا تا میں تیرے سے آؤں گا کہ اجانی بندہ ودوے طویل لکھائندا ہے حرام دا کہ نہیں پیا مانگتا ویکھ ایک واری مالک کو لو اللہ اللہ یاد آ گئی مسلمان ہوئے تھکے تو نہیں بیٹھے ہاتھ کھڑا کرو جڑے تھک گئے یہودیاں دا شعور ہے یہودیاں دا کہندا ایک مسلمان شودی تے ہے بڈھڑ ڈنگری پورے تے مسلمان ہوندا سالم کہندا او دے وچ حصہ کہیں پیر فقیر دا حاجی اشرف جی دا بیٹھا ہے ہاں حکومت تبدیل ہو دیا رہی ہے خیر جڑے جڑے تحریک اٹھائی تو تے میں اٹھی بنا دوے کہہ نہیں اللہ اللہ اچھا نتیجہ کیا نکلیا مائی دے سارے اگلے پچھلے مر گئے شالا کہیں دے ان نہ مرن کہ کلی رہ گئی یہودیاں دا شعور آبادی یہودیاں دیے کلی مائی بڈھڑ تے شودی کمبے نہ اٹھیون جوگی نہ کھٹن کماون جوگی نہ کدائی چلن جوگی اخیری آکھن لگی ہن میرا راشن پانی مک گیا ہے جے میں یہودیاں دے بوہے تے ونجاں تو مت اللہ دی شکایت ہو اللہ آکھے مور مینوں چھوڑ کے لگی گئی ہو نا حالانکہ ضرورت دے ٹائم دوتے بندہ دوے بندے کو چیز منگ سکتا ہے
مشکل کشا کے نو سمجھیندا ہے پر اسباب دے ماتات ایک دوے کولوں بندہ لے دے لیندا ہے او دے ڈھڈ وچ اے گل آ گئی جے میں لگی ونجاں انہاں یہودیاں دے بوئے تے اے ہن خدا دے دشمن دیہاڑے قیامت دے مینوں پرتائی کھلوتا ہوئے جہنم وچ تے آکھے اے مڑ تینوں میرا چیتا بھول گیا اج میرے دشمناں دے بوئے تے گئی ہوں دلی بھکھے مر وئی ساں تے ویندے نہیں سے کانڈ یار دی لویندے نہیں سالم جو کہندی ہے اللہ اللہ چلدیاں جڑے ویلے بھوک پٹایا ہے مائی نو جڑے ویلے بھوک زیادہ لگدی ہے وضو کرندی ہے جے پانی نہ ہوے تے تیمم کر کے مصلی تے آدھی چلو جے روٹی دے انوار کوئی نہیں تے نماز دے انوار لے لیساں تے اے قانون اگے تجربہ کوئی نہیں تے تجربہ کر لے مسلمان آدمی نو جڑے اسباب مک ونجن گھبراہٹ آ ونجے نماز چا پڑھے نماز دا سلام پھریندا ویسی تے گھبراہٹ دل چ دور ہووے مائی صاحبہ کے کیتا ہے انہیں صبر نال رہی ہے ایک دیارے بیٹھیاں خیال آ گیا چلو ٹھیک ہے میں دویاں دے بوہے تے تا نہیں پئی ویندی یہ جو سارے یہودی ہیں تے سارے بے ایمان منافق ہیں کافر ہیں میں ایک مسلمان ہاں تے میرے گھر دے اندر کتنے دیاڑے ہو گئے چولہے چ اگ نہیں بلی اے بھی آتے حسن جمائی بھوکی پہ مردی ہے اے جو ہوئی مسلمان وہابین ہوئی پیرا فقیران نہیں منیں دی انہاں دے نا دیاں یاریاں تے باریاں تے سانکا تے کنڈے نہیں ونڈیں دی توڑو روڑو دی قائل کوئی نہیں کنڈیاں تے شکنجیاں تے گنجیاں لفنگیاں ملنگاں دی قائل کوئی نہیں اس واسطے کہیں کو لویندیاں دی نہیں تاں بھوکی پہ مردی ہے مت دن قیامت دے اللہ کریم چاہ کے تیری وجہ تو مینوں یہودیاں گھراں چ بہ کے بھانڈ چھوڑیا اس واسطے بھوک تستا اللہ دے واسطے میرے کو جڑا کچھ ہو سکتا ہے میں تا کراں توڑے میرے اللہ پاک دی شکایت میری وجہ تو نہ ہو ونجے اٹھی لکڑیاں دا تھبا بھر کے تندور دے اندر پا کے تیلی چٹکا کے ڈینڈا چ بھڑکایا تاکہ گواٹھیاں نو پتہ لگے جو اے وی کھاندی پکائندی راندی اے اللہ سائیاں میں تیری رحمت دی کڈ پئی سنجنے دیاں روٹیاں تے میرے کولوں کوئی نہیں تے نہ آٹا دانا میرے کولوں کوئی نہ انہیں اگ بھڑکا کے انہیں نماز چ نیتی اس گواٹھنی نال علیاں ویکھیا ہے آکھیا او ناج تا بڈھے نو ہی رنگ لگے کھلے نو اج تا بڈھے نو ہی رنگ لگے کھلوتے تیلی اپنی چٹکاون دی ضرورت کائی نہیں او بجو فلانی ون کے اس بڈھے دے تندور چ دو چنگاریاں چاہیے آؤ اج اپنا خرچہ نہیں سے کریں دے اج تا بڈھے دے بھاگ بھی جاگ پین جڑے ویلے او مائی آندی ہے یہودن چاون واسطے اس ویلے مائی سجدے دے اندر پئی ہے جے کر اگ چاون لگدی ہے تا تڑاکے دار روٹیاں نال تندور بھرے سبحان اللہ او دی چیخ نکل گئی آئی جو یہودن انہوں کے پتا کہ اسلام تے مسلمانہ دے تے اللہ دا راز کے ہوندہ ویچ چیک کے آتی ہے مائی پگلی کیٹی پاگے لاؤراتے کہ ادو روٹیاں نال تندور چا بھرے آئی تے ادو نماز چا نیتی آئی وانی تیرے جائی پاگے لورت کائی نہیں ویکھنی سجدے دندر پیا دیئے سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی اللہ جے میرے کلو کوئی غلطی ہو گئی ہے تو معاف چا کر پر میں تو تیرا یہ وظیفہ پڑھسا سبحانہ کا تو کسے جیسا نہیں بے حمدے کا کوئی تیرے جیسا نہیں سبحانہ کا تو کسے جیسا نہیں بے حمدے کا کوئی تیرے جیسا نہیں سبحانہ کا تو کہیں جہاں نہیں و بے حمدے کا کوئی تیرے جہاں کہیں نبی جہاں بھی نہیں کہیں فرشتے جہاں بھی نہیں تو سارے کلو وکھراتے کنگلا میرا اللہ کہ کوئی تیرے جیا نہیں یا کچھ آتی پئی تے اردو آتی اللہ سائیاں تینوں پتہ ہے جو میں روٹیاں واسطے تا تندور نہ بھڑکایا جے تا میری کنڈ پیچھے لاج رکھی ہے جے تندور توڑی اپڑا سکنا ہے تا میرے مسلح تے یا پپڑا میں سجدہ چھوڑتا نہیں او اللہ دا بندہ ایک اور نہیں ایک واری سالم بن تا صحیح اس دا او اللہ دی ذات دی قسم ہے
کوئی ذات پات تے قوم فوم نہیں، اللہ دلاں نو ویکھدا ہے۔ جے دل چ ہوئی ارادہ اللہ سائیاں اوتے میڑے چ بھواں تاں میں تیرا ہور، اے دل والی بوٹی چ خیال تیرے بغیر کہیں ہور موئے جیندے دیر اللہ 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 تے اے تے ودا ہوندا شودا پھٹیاں دے تے آسرا رکھی تے او 200 روپے مان ہو گئی وہ میرا ونوار ہو دے تے میں تیرا بیچا لے لینا ہاتھ ہے کہ نہیں کمان دو دے تے میں ایک کر دے سج وہ میرے جیا کتا شیطان نہ بن گئی اللہ پاک انج ہو کے باندھا آدھا چنگا تو امیدہ دیا جائیں جڑی ہاں نو بھلائی کھلائے نا مرادہ جے میں کلے دوتے رکھے ہاں تا میں تیرے چٹے رڑے تے نہیں وسا کے آپ بھی چھت کے تینوں کھیتی بنا کے دے تو آدھے کرتوتا دے جو وسا غریباں واسطے پٹھے مانگے ہو گئے مر چھتے ہو کے ایک دے دو مگ دینے اللہ تینوں تے مینوں مسلمان بنائے آخ آمین جتنا فائدہ ہے یا اسلام دے اندر ہے اسلام تو بغیر کائی واہ جا کائی نہیں پر اسلام انہی ہوگے جی میں ابراہیم مگدہ کھلایا پہلو اس نے پڑھیا لا الہ الا اللہ اسلام بھی آندہ سو اسلام علیہ گھر بھی ہاں ماں پیو بھی اسلام دے دائی دعوت دے اندر گزرے ہاں پیا جلے حضرت ابراہیم نے دیتا ہاں اگر مسلمان پہلے بھی ان معلوم ہوندہ ہے بیت اللہ تیار کرن دے بعد واتی دعا کھلا مگدہ تے آدھا اللہم ربنا وجعلنا مسلمین اللہ مینوں اپنا مسلمان بنا یہ دا مطلب ہے کہ اگاں دی لاج پیا گدا ہے میری ایک لو بھی تیرے بغیر ہور کہیں واسطے خرچ نہ ہو اے ارادہ تو ایک واری کر تا صحیح بلی جے وقت تیرا گھاٹے پورے نہ ہومن تا میں جہنم وچ ویسا آدھا بیٹھا مینوں جہنم وچ خدا بھیجے چا بشرط شرط نال کر جی ابراہیم کھلا دعا منگا انشاءاللہ کدے بھی کہ ہووے مسلمان ہووے مسلمان ہووے تے خدا نو وکھا وکھا کے دین دی حد ود توڑے اے مسلمان ہے مسلمان دے کنڈ دے پیچھے بیٹھا گور کریندا ہے تے اودے تے تہمتاں تے بہتان بیٹھا لیندا ہے اے شیطان دا پتر ہے کہ مسلمان ہے مسلمان تا مسلمان دی کنڈ دے پیچھے الٹا تعریف کریندا ہے شکایت نہیں کریندا مسلمان مسلمان دی کھیتی دی حفاظت کریندا ہے مسلمان مسلمان دے گھر دی حفاظت کریندا ہے مسلمان دے اگے مسلمان دی دھی بہن آ جاوے اپنے آپ نو برکا کر لیندا ہے او تے نظر نہیں ونجن دیندا ایک واری اسلام تا سکھ تے جڑے اس طرح نال رگڑیندا بیٹھا ہونا ہے اس لیے اسلام ہوندا تیرے وچ کیوں اسلام ہاں اور اپنے نال سختی کرنی پندی ہے کیا کرا تینوں پتہ ہے کہ اسلام جڑا ہے کافر نال نرمی کریندا ہے تے اپنے نال سختی کرے یہ سختی نہ کرو انہاں دی کنڈ تے مہار رکھ دیو تے خدا نو گال ہی کٹنی نہ ویسے پیچھے مسلمان ایک واری خدا دا حیات اپنے دل وچ کر ویکھ خود نو کیویں رنگ لگدا ہے ہاں ہاں تے اے نہ سمجھو میں ارڑا کے منگا تے تاں میری کدائی قبول ہو سی اوے پانی دا انھیرا سمندر دا انھیرا پتھراں دا انھیرا رات دا انھیرا گھر دا انھیرا گہوار دا انھیرا مچھی دے پیٹ دا انھیرا ستا انھیریاں دے وچ جڑے اونوں پتہ لگا جو آتھا لا الہ الا انت سبحانک اللہ دا جیو جی میں قربان کراں ساری کائنات نو اتنے پردیاں چ جے سن سکنا تے میں سن سکدا اور کہہ دی تے تو نبیاں تے ولیاں مویاں دیاں قبراں تے کھلا سڑنا ہور بے ایمان ہوندے کیڑے نے پردیاں دیاں اوٹاں چ سنن تے ویکھن والا کون ہے اللہ اللہ فرماندا واسبر میرا محمد اپنے آپ نو جھل کے رکھ ولا تکن کصاحب الحوت مچھی والے یار طرح نہ ہوون کہ اکھے جڑے غصہ چڑھیا سو میرے کولوں پوچھیا
مسلمان جڑا کم کریندا ہے اللہ کولوں پوچھ کے کریندا ہے. اللہ دا قرآن جویں آکھے, اللہ دا رسول جویں آکھے, او ایک پیغمبر ایک واری انسانی بشری تقاضے دی وجہ کولوں ایک بھول چک ہو گئی ہے, اللہ کریم نے پکڑ لیا اٹھائی تے اللہ فرمایا ہے ہوویں تو مسلمان اسلام دیاں دعوتاں دے دوویں تے تو وت میرے پوچھے دے بغیر اٹھو ٹر کیوں پیا ہے گھروں. ٹھیک ہے آیا نہ دریا تے آیا اس واسطے جو قوم دے تے عذاب آندا پیا ہے میں وچ نہ رگڑی ونجاں باہر نکل ونجاں جلے ٹرنا سو تے کیندے کولوں پوچھنا سو کیندے کولوں مسلمان جو آ مسلماناں دا سردار ہا مسلماناں دا لیڈر ہا اسلام سکھاون والا پیر تے مرشد ہا چھوٹی جئی غلطی نو اللہ نے آکھیا بڑا غلط اور کیتا یا آیا ہے دریا تے بیڑی چ چڑھیا ہے تے بیڑی اٹھائیں ڈبکو میں کو ندبا ونج چپر پار کون نہ چپر لگ دیے نہ ملا مہانے نتھے کم دیندے نہ وج پہ لگدا ہے اس لئے مہانے حال گتی ہو سکے حال ہو کوئی اپنے سردار دا دشمن ودائی نے بیڑی دے وچ جیڑا مالک کو لکدا نٹھا ہویا آیا ہے کوئی گناہگار ضرور ہی نہیں. حضرت ایوب علیہ السلام آخیا مڑ ہور تو کوئی نہیں ہاں تو شک نہیں میں پتہ اس لیے آیا جو میں تو پوچھ کے آونا کہ اس کو پوچھ کے آیا. کئی سمجھ آتی پئی ہے مسلمان جدہ کم کریندا تے کیتھوں پوچھدا ہے. اللہ پاک اس واسطے قرآن نو محفوظ رکھیا جو پوچھ اے حرکت میں کرنی ہے کہ نہیں کرنی. ملا آخیا مڑ جیڑا ہے مڑ اپنے آپ نکل ونجو سانو کونے نہ گھٹنے پویں. حضرت صاحب ماریا درک آدھی سمندر دیا اللہ تھرا کے مچھلی نو آخیا اے یاری تے اس تے میری ہے ٹوٹن دی نہیں میں انہیں تھوڑی جی مت دینی جو جیڑا مسلمان ہوندا ہے نا اللہ کو پوچھ کے کام کرے انجے نہ کرے. اس واسطے دے نال قرآن نہیں کرنی مت تیرا کنڈا کی نہیں واچ چ لگ پوے میرے اس بندے نو تو میں جد مار دے سا تیرے انہیں تھرا کے لکا لویں جویں رستے تے پئی ہوئی چیز نو کوئی مسافر ویکھے نا تے اگا پیچھا ویکھ کے آدا کوئی ویدھا تے نہیں کھلا چاہ کے کچھ چ لکا لیندا انہیں اپنے ڈھڈ چ لکا لائے تے کنڈا نہ لگن دے میرے بندے فالتقمہ الحوت. مچھی نو حکم دیتا ہے لائے کہ سمندر دیاں پاواں تلے بہے ون پانی دے اتے ہی نہ پئی آویں تلے تلے ودی رہے تیری روزی دے انتظام اٹھائیں ککریاں نال کیتی رکھ. 41 سال گزر گیا کون دا پیچھے حال ہو گیا کالی گھٹا اٹھی انہاں نو چیتا آ گیا یونس علیہ السلام پیغمبر سانو سچا تھوندا او ویکھ لو عذاب آندا پیا ہی نہیں بھاجی آؤ بھڑے آؤ رل کے حال گھٹائیں تے اس تو معافی منگائیں ساڈے کھوہاں تے وستیاں دے پہنچن تو پہلے اللہ نو حال گھٹائیں جلے انہاں نے حال گھٹی اللہ دے گھٹا ہے پہ اللہ فرماندا میں اپنے عذاب نو پیچھے ہٹا لے. یونس علیہ السلام نو پتہ ہی کوئی نہیں جو پچھلے نال کے گزری کے نہ گزری حتیٰ کہ 41 سال توڑی او پانی دے اندھیریاں دے اندر تے پانی دے گھنور دیاں چکراں تے اندھیریاں دے اندر ادو مچھلی دا پیٹ حضرت علی کو لکائیں پوچھیا تیرے اتے سوال کرنے آئے کہ ایو جئی قبر دس جو اپنے مردے نو لائے کے بھجدی ودی ہوئے. حضرت علی کیا اور تک آئی نہیں ہوا یونس علیہ السلام علی مچھی معلوم ہوتی حرکت بھی کائی نہیں حس بھی کوئی نہیں جویں مچھی نو سا آندا ویدا پیا ہے ادو او دے سا آون ونجن دا رستہ اللہ نے رکھ دیتا ہے پانی نو ہی منع کر دیتا ہے کہ اودے قطرہ نہ پیا ونجے حالانکہ مچھی دے پار دوسار پانی پیا نکلدا ہوندا ہے. اللہ کریم آدا ہے پردیاں دے وچ میں رکھاں سزا بھی توڑے دیواں تاویں دھیان میں آپ کریندا نہ کہ پیر فقیر دے حوالے کدے نہیں.
اپنے نو میں کدے سزا بھی دیواں تے اوتھے پہرا میں آپ دینا مچھی دے منہ دے وچوں پانی پیا نکلدا ہے پیچھے دے نو نکلدا پیا ہے وڑدا پیا ہے مگر یونس علیہ السلام دا دھیان اللہ فرماندا ہے میں آپ اپنے درمیان انہاں دے یو جی قد اپنے کن فیکون دی اسار دتی ہے ریٹارٹا لگیاں ہوئیاں پانی چھڑ کے ویندا پیا ہے میرے یونس علیہ السلام نو گزند نہیں پیا پہنچدا انہیں چپ کر کے بھجدی ودی ہے او غذا بھی کھاندی پئی ہے اپنا تقاضا بھی پورا پئی کردی ہے حضرت یونس علیہ السلام نو وچ اللہ پاک آپ ویدھا پہ اللہ فرماتا لولا انت دارکہ نعمت من ربی لنبذ بالعراء وهو مذموم میں ویدھرم تے ویدھرم آپ نجات ویدھرم جو ٹھیک ٹھاک تا ودا ہے نا ہائے ہائے مت دیویندی ہے مگر رکھوالی بھی نال اللہ دا میں آپ کرے نہ تے پردیاں دے وچوں نہ اٹھے کہیں فرشتے دی واہ نہ اٹھے کہیں نبی دی نہ کہیں چھوٹے دی نہ وڈے دی بندہ ہی میرا ہاں بندہ مسلمان ہاں تھوڑی جی مت سکھاونی آئی غلطی ہو گئی آئی میں تریے نو وچ نیڑے نہیں آون دتا متا کل نو کوئی مہنا دے وچ دے کولو اے ہو گیا تے اللہ دا کہے نو وچ ٹنگ اڑاون دی ضرورت کائیں نہیں میں جانا تے میرا بندہ جانے تریے ہوندا کون ہے وچ یہ پنجا پنجا نو نال وسیلے تے دھروئیں چ لے کے تے کھلوتا سارے تے سارا خدا نو بھنڈی کھلا چلدیاں سال کتنے گزر گئے اللہ فرماندا ہے وقت میں آخیا ہوں کافی ہو گیا ہے ہوں اگاں تے این نہ کرے کئی سمجھ آندی پئی یہی 4 دیہڑے آ ونجے بخار تا اوکھا ہو کے پھنا کھلاونا ہے ادو خیر نہیں پی ہوندی تے مڑ ادے بھج وگائیں بابے کھپی پیر والے پاسے 41 سال توڑی اللہ آپ ویدھا ہی کھلائے تکلیف چ دتی کھلائے دسیندا پیا ہے کہ جیندے اوتے خدا دی نظر ہوندی ہے مسلمان تے بھاویں 40 سال ہی تکلیف آ ونجے جے دل اپنا اڑائی سی تے ہکے ان ڈٹھے نال اڑائی سی اور کہنا تے مت سمجھے کہ اپنے نو دکھ دے کے تماشا ویدا ہے نا تو آپ ویدھا ہی رہ ویندا ہے جو زیادہ اوکھا تے نہیں پیا ہوندا مر جتنیاں سٹاں کوئی چاہ سکتا ہے اتنیاں اللہ مریندا ہے وہ دی طاقت تو زیادہ نہیں دیندا اچھا اللہ فرماندا ہے مر ودریا تے مچھی انج بنی ودی دروڑ پٹی ودی پانی تو اتاں آوے نہیں تے ہیٹھاں بہے نہیں کدے کہیں ڈوکی گھاری چ کدے کہیں گھوارے چ کدے کہیں بھوارے چ 41 سال دے بعد یونس علیہ السلام جو تھوڑا گھنا سا آندا پیا نہ پیا آکھن لگا اللہ سائیاں مینوں پتہ تے لگ گیا میں جڑیاں کیتیاں نو پھدی گیا تیتھوں میں ہم مسلمان تے تیتھوں پوچھ کے آونا تے ٹریا نے منہ ہن اپنے آپ سویاں نال لڑائی کھاندی ہے میں ہینا تے تو ڈاڈا دروئی ہن مہربانی چکا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین تیرے بغیر اور کوئی امیداں دے لائق کوئی نہیں 40 سال گزر گیا ہے مڑ لو تے تے دی لمڑی ہوئی میں ونجا کی دے اللہ سائیاں اے میں منی کھلا انی کنت من الظالمین اپنے پیرے تے میں آپ کو ہاڑی ماری ہے تیرا تو کچھ نہیں نقصان گیا اللہ فرماندا موڑ سکے کیتا نبذناہ بالعراء وهو مذموم مچھی نو آکھیا اتا تر کنارے دے نال جڑے ویلے مچھی آئی میں حکم دتا تھرا کے اس نو جویں آہستہ جیا گھٹ بھرے آئیا انویں آہستہ جئی الٹی تھرا کے کر تے آرام نال میرے اس بیمار بندے نو کنارے دے اوتے بہا چھوڑ جڑے ویلے باہر بیٹھا اللہ فرماندا وہو مذموم جیڑا بندہ لگیا کیا ویکھو ہڈیاں دی مٹھ بیٹھی ہے ماس کوئی نہ مچھی دے اندر گال پھٹی ہر شاہ کہ کوئی بندہ انہیں مٹھ چ گھٹے ہاتھ ہلن دی طاقت اللہ کریم فرماندا ہے دنیا لگے تے آکھے اے کون ہے پتہ نہیں یار اے دریا دی کئی جانور ہے
یہ دریا دا کوئی انسان ہے ہڈیاں دی مٹھ بنی بیٹھی ہے کوئی پتہ کوئی نہیں لگدا اللہ فرماندا ہے کہے نو پتہ کوئی نہ لگیا ہر کوئی شکایت کر کے لگیا ڈردے بردے بننے نہ ہر کوئی اللہ فرماندا ہے میں جل ڈٹھا جو بیمار جیا وجود متا اتے مکھی باہر رویس میرے بندے دے امبتنا علیہ شجرۃ من یقطین میں کدو دی والو تھائی پیدا چ کیتی او دا چھاورا جیا چ بنایا جویں چھت دے اوتے انگور چڑیندے نے انجے میں چھت جئی بنا کے کدو دی ول چ بنائی کدو دی بیل دے اوتے مکھی نہیں باندھی او دی چھاں تلے میں اپنے یونس علیہ السلام نو بایا تے وت کے کیتا او دے نال کدو چلائے جڑے لے چھوٹے چھوٹے کدو ہوویں کوارے کوارے کدو کھیرے کھیرے کدو میں اوتھے فرشتے نو بھی نیڑے نہیں آون دیتا میں کہ کیتا کدو کھو کے کن فیکون دیاں کنیاں چاڑ کے لون مرچا مسالے چٹنیاں نال ملا کے نال گھوٹ گھوٹ کے انہوں سالن بنا کے جویں بیماراں نو غذا کھوائندی ہے میں انہیں اپنی رحمت دیاں چنجاں نال انہوں غذا جڑے ویلے نورنا تھی گیا اپنی پوری جوانی دی بدک دے اندر آ گیا انہیں طرح چہرہ جڑے ویلے چمکنے لگ گیا انہیں پال سامب کے 40 سال دا نوجوان معلوم ہوئے زمین تے ٹورے تا دھلک دھلک بھلک جھلک ہوئے دھڑکا دے کے ٹورے اس ویلے میں آکھیا من اپنی کام دے رو تا رون دے کھلے نہیں تیری اداسی اگوں آیا تا اگے کھلوتیان منتا منے دے اللہ سائیاں سانو اوہ دے ویا سچا ڈاٹا وقت اپنے مقام تے گیا اللہ فرماندا ہے وہ اتنیاں پردیاں دیاں جیتاں دے وچوں ہی کملیا جے مسلمان ہوئے تے تیریاں میں سن لینا تے پھر یہ کہ جدہ تینوں تکلیف ہی دیواں تے تینوں قرآن نال نہیں دیندا تیرا اتو رکھوالی آپ کیتی رکھنا جو چاہ سکدا ہے کہ نہیں اتنی تکلیف دینا جتنی تو برداشت کریں اس واسطے اسلام وچ جتنا فائدہ ہے یا اتنا اور کسے کم وچ فائدہ نہیں اسلام دا گر ہی ہویا جڑا تینوں اللہ نے ماہ رمضان وچ سکھایا ہے کہ صحیح سالم بن کے رہے تا کہندا بن آکھ اللہ پاکا میریاں امیداں ہی کہیں دینا تے پردیاں چو ویکھن والا بھی تو ہے تے ساریاں تو وڈا مہربان ہی تو ہے نحنو اقرب الیہ من حبل بندہ پیوندا مردا تے ادو کدوں پیکے آ بیٹھے کدوں ساورے آ بیٹھے کدوں کوئی آیا بیٹھا ہے کشو تے بیٹھے نے ہاں تیرے مربیاں دا پچھو کون سنبھلے سی تیرے نفر پنیری نو کون ویگ سی تیرے فلانے نو کیویں اللہ تو سڈ کے آدا میں آپ جو کھلوتا حرامی آؤ کیوں بک بک کرے جی میں اس نو ادے ٹور لیسا تو پچھوں یہ گھر دا انتظام ہی میں کرنا ہے جی موسیٰ دے بال بچے جنگل چ بہا کے میں کوتور دے نال سجایان وادی مقدس دے اوتے اونوں تھو نبی بنا کے ٹور چھوڑیا تا اوتے بچے پیدا ہون دا مقام آئی اونوں اگ سکاون علی میں آپ امائی صفورا نو سبحان اللہ یہ تینوں کہیں آکھیا کہ پیو دے مرن دے بعد یا بال دے مرن دے بعد پچھلے نپھر رہے وے سن کملا جیڑا دے سکدا ہے بوٹا جیڑا لیندا ہے پٹیندا ہی ہو تے جے پٹیندا ہے تئی اپنی مرضی نال جے لیندا ہے تئی اپنی مرضی دے نال تیرا کام ہی ہو کہ تو اپنے سارے وجود نو سونپ دے کئی دیر اللہ ایک اللہ پاک اے ماہ رمضان دا مہینہ بھائیو اے بندے تے خدا دی یاری نویں کرن واسطے آیا ہے جے خدا توفیق دے تو اس سے توبہ چکر اللہ میرا وعدہ ہو گیا میں اگاں تے جے اکھ استعمال کرے سا ہاتھ استعمال کرے سا زبان استعمال کرے سا تو کئی تو پوچھ کے تیری جتھے مرضی ہو سی میں اتھائی رہا سا ایک واری سچے دل نال وعدہ کر جے تیرے دل وچ کئی سکھ بھوک رہ ونجے تے جو مرضی آوی کر دیویں اللہ نے پورے قرآن وچ مضمون بھر دیتا ہے وہ کاغذ دیویں نا یہ بھائی لکھیا ہویا کیا موت کے دوران اعتکاف بھائی جڑا بندہ اعتکاف وچ بیٹھا ہوئے او تلاوت قرآن مقدس تو علاوہ باقی کچھ کر سکدا ہے جی یا سب کچھ کر سکدا ہے ایک اپنی بیوی نو نہ چھیڑ چھاڑ کرے سمجھا باقی کتاباں دا بھی شک مطالعہ کرے جی ہو جیاں دینی کتاباں ہوئیں بالکل کریں کیا موتقف کے لیے قضا حاجت جانے کے لیے منہ کو کپڑا سے لپیٹنا کیا ضروری ہے یا نہیں نہیں منہ نو لپیٹ کے گھوک موک بن کے نہ ونجے جی انسان ودے ہوندے انہیں منہ کھلا کر کے بعض بندے اعتکاف بہن تو انہیں ودے ہوندے معلوم ہوندا رٹھے ودے کہے نال بولیندے ہی نہیں ایہو جہا اعتکاف کرن والا لعنتی ہوندا
اعتکاف بہت بے شک گل کرو، مسئلے دی گل کرو، مقصد دی گل کرو، پکواؤ اسے دائرے حدود دے اندر. اے نہیں جو مچ دا سودا کرنا ہوئے تو پر گلی چ ون کھلو نکل نہ، مسجد دے اندر رہ کے مقصد دی گل ہی کر سکتے ہو تے مک طرح منہ کرن دی ضرورت بالکل کائی نہیں. اے نہیں جو کوئی آ کے بلایا تے کہ مینوں اعتکاف ہے، اعتکاف ہے تو تینوں ڈے منہ لڑ گئے جے بندہ نہیں گل کر سکتا تے تو کئی سمجھ آتی پئی نے. یہ گاں مجھ دا سودا کرنا ہے تو مسجد دی جتیاں والی تھار تے اروں مسجد دے وچ کھلو کے تو انہوں بھا بھی دس سکنا ہے. اعتکاف دے ہوندیاں گاں مجھ کوئی ویڑ بھیڑ بکری باہر آ کھلیے سودے کرنے والے آ گئے تو مسجد اندر کھلو کے انہوں نے بھا دی گل بھی کر سکنا ہے. شاید دے مارا تینوں کہیں آخیا جو بندہ جی روٹھا ودوندا انج ہس کے بندہ ودا رہے، نہ گل کرے، ذکر کرے، با مقصد گل کرے، تقریر کرے، مسئلے دسے لوگاں نو، انہاں دی گلاں دے جواب دے، مسجد دے اندر رہ ونجے. اے نہیں جو مر راتی اٹھی کے بھج پوے جو مینوں گھر فلانا کام آئی تھے میں اودے گیا ہم تے مر آ گیا. یہ جی گل اعتکاف دا معنی ہے وقوف، وقوف دا معنی ہے گوشہ نشینی، وہ گوشہ نشینی دا معنی ہے اپنے ہکے ڈھارے دے وچ بند رہنا، اتھے بند رہ کے اپنے ڈھارے دے وچ بھاویں جیڑا کچھ بیٹھا کر اللہ دی رضا واسطے سب کچھ جائز ہے. دینی کتاباں پڑھ. ہاں بعض بندے اون شو دے ناراض ہوئے ودے نے بندہ حیران ہوندا ہے جو ہے تے میرا ڈٹھو ہویا تے بولیندا کیوں نہیں. یہ گل کائی نہیں تے حافظ صاحب اور دی خدمت ہو گئی ہے. اللہ پاک تانوں سانو سارے نو اسلام تے چلن دی توفیق دے. میرے حق چ دعا کیتی کرو، اپنے حق چ بھائی اللہ پاک اے رونق ہمیشہ محفوظ رکھے تے اللہ انہیں توفیق دے. 2500 روپیہ اچھا ماشاء اللہ. لو حافظ صاحب اللہ پاک ان ساتھیاں دی محنت قبول فرمائے تے تو ساڈا ایک کوئی اس دی اجرت نہیں قرآن پاک دی. بہرحال اللہ پاک نے تواڈے خلوص نال جڑا کچھ کیتا ہے اللہ وہ قبول فرمائے تے انہاں مسلماناں واسطے تسا خلوص نال دعا کرنی ہے کہ اللہ پاک صحیح مسلمان بنن دی توفیق عطا. ہن رل مل کے سارے دعا چ کرو. کئی اگے تے مٹھائیاں چھٹائیاں وڈی دیاں ہوندیاں ختم دے موقع کوئی نہ پیسے میں دے نہ تے چھوارے لایا ہوئی نہیں سمجھ نکاح پہ پڑی. وہ مسلماناں دا تے رمضان شریف دا نکاح ہوندا ہے. اچھا اگا یہ تو غلطی ہو گئی، اگا تے جدن ختم کریا تے مٹھائی دا ڈھگ لگا پیا ہو. ٹھیک ہے نا، پر کنجوس نہ بنے کرو. اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ. اللهم انك عفو كريم تحب العفو فاعف عنا في اموالنا واهلنا وديننا ودنيانا. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله. تو ست نہیں کھوائی تے مر کل مٹھائی کھاونی نے تا ونیا کبیر والے